پیر میر علی شاہ صاحب دے زمانے جو سرفراز خان رہندا سی اوتھے گولڈ شریف، او پیر صاحب نو کدی بھی نہیں سی ملن آیا، او دا بغض سی پیر میر علی شاہ صاحب نال، بڑا چودھری سی ملک سی، او دے جڑا ملازم سی نا، او ایک پیر میر علی شاہ صاحب دا مرید سی، او پیر صاحب کو ایک دن بیٹھا رہیا تے دیر ہو گئی، جدو جان لگا تو انہیں کہا حضور او سرفراز خان تے ویسے ہی تہاڈا دشمن ہے، تے میں جدو کہیا نا میر علی شاہ کول میں آیا تے انہیں تے مینوں کٹنا ہے، تے پیر صاحب نے فرمایا اچھا میں تینوں ایک رکا لکھ دینا، جا کے رکا میرا پڑھا دیں۔ او جدو گیا نا سرفراز خان کو تو انہیں ویکھ دئی، انہیں کہا کتھے رہا؟ انہیں کہا پیر میر علی شاہ کو بیٹھا رہا، انہیں کہا فلانے ٹمکانے تنخواہ میری لینا تے میر علی شاہ کو بیٹھا، انہیں کہا جناب اتنے غصے نہ ہوا، آج پیر میر علی شاہ صاحب تانوں خط لکھیا، انہیں جدو خط پڑھیا نا تو اتھی ڈٹھا تے فوت ہو گیا۔ وہ جدو فوت ہویا تے وہ لوگاں کہا بھائی اے تو زہر دیتی انہوں کی کیتا ہی؟ انہیں کہا میں تے کچھ نہیں دیتا، مسکین آدمی ہے، اے پیر میر علی شاہ صاحب نے رکا لکھیا ہوتا، او تے پیر صاحب نے انہوں لکھیا کیویں؟ میرے علی خط لکھیا سرفراز خان نو، کچھ کھاوے کچھ پیوے کچھ بھیجے رحمان نو، اتنا فخر نہیں چاہیدا اس قبر دے مہمان نو، کیونکہ اتنے رہ کے پیر میر علی شاہ صاحب کدی نہیں سی آیا، فرمایا اتنا فخر نہیں چاہیدا اس قبر دے مہمان نو، اوڑک اس گڈی نے ٹوٹ جانا جڑی چڑھی آسمان نو۔ انہیں جدو پڑھیا نا شعر، او دی موت قریب آئی سی، اللہ دے ولی دا شعر پڑھ کے دنیا تو ایمان لے کے چلا گیا، لیکن فرمایا تو ساڑے نال انج کیتا تے میں جس خاندان چ آنا، کیا بات رضا اس چمنستان کرم کی، زہرا ہے کلی جس میں حسین و حسن پھول، لب پھول دہن پھول زکن پھول بدن پھول، فرمایا تو سانو نہ ملیا لیکن ان تیرا جان دا وقت آ گیا، تے جاندے جاندے میرے علی دا نام تے پڑھ لے، ایمان تے لے جا۔